پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ کل جماعتی حریت کانفرنس سن پاکستان دے وزیر اعظم محمد شہباز شریف ہوراں دے اس بیان دا خیر مقدم کیتا ہے جس وچ انہاں سن تنازع کشمیر دے حل اُتے زور دیتا ہے۔ انہاں سن آکھیا ہے کہ اقوام متحدہ دی قرارداداں اور جموں کشمیر دے لوکاں دی مرضی دے مطابق کشمیر دے منصفانہ حل تھی بغیر جنوبی ایشیا وچ امن قائم نہیں ہو سکتا۔ اس کے علاوہ کل جماعتی حریت کانفرنس سن پاکستان دے آرمی چیف جنرل عاصم منیر ہوراں دے اس بیان دی بھی تعریف کیتی ہے جس وچ انہاں سن بنگار کے آخیا ہے کہ پاکستان اپنے کشمیری پراواں دے نال حق خود ارادیت دی جد و جہد وچ مضبوطی دے نال کھلا ہے۔ یہ ایک حقیقت ہے کہ پاکستان سن آج ہی نہیں بلکہ روز اول تھی کشمیری عوام دی سیاسی، سفارتی اور اخلاقی مدد کیتی ہے۔ دنیا دے ہر پلیٹ فارم ہوتا ہے مسئلہ کشمیر کو جاندار انداز وچ اجاگر کرنا وچ بڑا اہم اور کلیدی کردار ادا کیتا ہے۔ پاکستان دی مدد اور محبت بھارتی ناجائز قبضے دے خلاف کشمیریاں دی مقدس جد و جہد کو ایک نواں حوصلہ اور ہمت فراہم کر دی ہے۔ پاکستان اور کشمیر یکجاں دو کالبن کشمیر تقسیم بر صغیر دا نامکمل ایجنڈا ہے۔ مودی حکومت دے 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات سن دو قومی نظریے کو سچ ثابت کر دیتا ہے۔ نریندر مودی دی زیر قیادت وسطائی حکومت دا سری نگر وچ گروپ 20 اجلاس تے انعقاد دا مقصد عالمی برادری کو مقبوضہ کشمیر وچ انسانی حقوق دی صورتحال بارے گمراہ کرنا ہے۔ گروپ 20 ملکاں کو مودی حکومت دے مذموم عزائم دا ادراک کردے ہویاں اجلاس دا بائیکاٹ کرنا چاہیے۔